وإن كان ذو عسرة كچیر دا پوروڑی ذو عسرة تنگ دستوی فنظرة لار ورکی الى میسرة تر سہلت پوری وان تصدقوا خیر لکم کچیر تاسو صدقہ کی دستاسو دا پارا بہتر دا ان کنتم تعلمون کچیر تاسو پویجی واتقوا وبرجی یومن دا اغورس ترجعون فیه الى اللہ چی تاسو طول بدا اللہ وخوات جمع کیجی ثم توفا کل نفس بی اللہ پورا پورا اور کی و ہر جانتا و ہر انسان تا ما کسبت چکم عمل دا کری دی وهم لا یظلمون پر اچا بدی بیا ظلم نکیجی دا سورۃ البقرہ آیت نمبر 208 اور 201 دی عزیزانو پا دی اول آیت کی اللہ رب العزت دا سود اور دا انفاق فی سبیل اللہ بعد اللہ رب العزت دا قرض مسئلہ بیان کرده قرض دا یو احسان دی چی مسلمان پر مسلمان باندی کی دا اللہ و دا رسول پاک صلی اللہ علیہ وسلم سے یو عظیم سنت دے لیکن دو دریشان خیال ہو ساتی یو خیال خدا دی چاہتا چی قرض ورکے اغسطا غلام ندی لکہ دنن سبا معاشرت چی دا چی قرض ورکی نوشکنزل ہم ورتکوا مست مست ہم ورتکیجا لس منٹ بعد تلیفنان ہم ورکوا دا کارنا اور مقروضا اغا جھلازان تا بدماشانی نین جوڑی کری دی پیسے واقعی بیادا سی بول لگا دے چی مالکی ارکئی اینا یا گس نیت نہیں کرے 10 قرض وصول اول چی نیت ادا کیا دو نہیں پکشے نبی علیہ السلام لعنت فروئی دیتی 10 قرض موصول لہذا قرض چور کہے بطور احسان چی واپس ادا کی بطور احسان زمج معاشرت دیشی تباہ کرے دا قرآن دا حدیث سا ہر یو جلا جلا اترے دی کہ چیری او رز فوروڑی سڑی چی کم چا پور در کری دی یو تیزی خبری وکل پر آغا باندی خاموشی کول در رسول کائنات صلی اللہ علیہ وسلم عظیم سنت تے نبی علیہ السلام تو چاہتی تیزی خبری ہو کہ حضرت عمر تے وہ فرمال خاموش سے فرمائے پور باندے دے لہذا قرآن کریم حکم داغا دے کہ باقی تنگ دست دے فراڈی نہ دی محلت ورکا چاہے اللہ پیسے ورکی کا صدقہ کہے ہم جائز دے سادہ پارا بہتر دا لیکن کب فراڈی نہ دی بالکل ہاں کچیری فراڈی دی دا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب دی چی ریاست اسلامی دی دا سڑی پا جیل کی واچی چی دا خلق اسے پورونا اخی ورکی نا ازمش فعلا اکو کی کچیری دا قیدیان شروع سل دیر دنیا با پدی کی گرفتار رہی دیر دنیا با پدی کی گرفتاری چی پیسے اخی بے ورکی نا اور خپل عبادیان کی کئی خپل نندخو قرضدارا دا شریعت اسلامی پر روکی دا ضرورت سے زائد شیع اخستل اور مقروضہ پیسے نور کول دا پر شریعت کی ناجائز اور غلط طریقہ دا پیسے اخی زیادہ شان اخی عیش و عشرت پکی گئے اختر دا پارا دا یوی جوڑے برجائے لس جوڑے غٹ غٹ ڈوڑی کے لیکن مقروض تا پیسے نور کے اب شریعت کی غلط تھی سکوٹر در سرا دی گاڑی اخی مقروض تا پیسے نور کے چاچ قرض در باندھ دے قرض خواہ پیسے نور کے پر شریعت کی دا طریقے نست ضرورت مطابق تھی اور دویم آیت کی اللہ رب العزت ویدہ اغورس سو بیرش چٹور ازما خواہ راضی از مجھتے ایمان اور یقین دے اور از بدا اللہ پا حضور کی پیشی جو 10 عدالت دی مادے پا خدای قسمی کہ یو شئی ہم پٹ سی یو شئی ہم نہ پٹی جو نن خلق بغار ازما حق ہو خوڑ ازما حق ہو خوڑ اتسوک دے چاہ حق میں سے خوڑا لائے یو ذات یو قوت دا سے طاقت نست چھ دے چاہ حق ہو خوڑی کچیری بظاہر دنیا کی استا پر حق قبضہ ہم وکڑ اللہ یو رز را روانا دا تا گورے چھ پورا پورا بدلہ با اللہ رب العزت در کی اور دا غد قرآن کریم آخری آیت دی دے بعد بل آیت ندی نازل سوئی نبی علیہ السلام نو رز دی آیت بعد جوندیو دا آیت دا سورۃ البقرہ آیت نمبر 201 آتیا دا قرآن کریم آخری آیت تی علیہ جامت توفیق